لو تاریخ دا عجیب مسئلہ سن، مولا علی سرکار دا 4 سال حکومت کا دور ہے، کنار ایک فتح نہیں ہوئی، ایک مرلہ نہیں فتح ہوا، آپس فتنیا میں وقت گزر گیا، کچھ علاقہ کافراں واپس لے لیا، جس لئے صلح ہوئی سی نا سفین، اس لئے اس گل تے ہوئی سی کہ کسے بندے اٹھ کے آکھیا صحابی نے، انہیں آکھا خدا دے بندے ہو کہ آپس لڑی مری جاندے ہو، کیا اپنے بیوی بچے زنانیاں حرم عزتاں پاکاں نو کافراں دے ہاتھ دینا جی؟ جدو دونوں منے مر جاسو تے ہر شاید مڑ کافراں دے ہتھاں چ آ جانی، ملک بھی جاندے رہن گے، عزتاں بھی جاندیاں رہن گیاں، کرو کی جے؟ پھر دونوں کھلو مولا علی دے دور خلافت جہاد رک گیا، مرلہ فتح نہیں ہویا، تاریخ دا پتہ مسئلہ ہے۔ امام حسن پاک دا دور 6 مہینے دا 6 مہینے مرلہ فتح نہیں ہویا، امام حسن کی حضرت معاویہ نال صلح ہو گئی، صلح کیوں ہی ہوئی؟ حضرت معاویہ پھر جھنڈا چک لیا، جنگا کرتے کرتے لاہور فتح کر لیا۔ اللہ اکبر یا رسول اللہ، شیر کی للکار ہے، شیر کی للکار ہے، کشتی جی گئے۔ توجہ ہے سنو، اللہ اکبر۔ راتی میں یہ حوالہ اس کتاب پیش کیتا ہے، الرد على الرافضة القضاب المشتهر على رقاب ابن المطهر، امام مجد فیروز آبادی جنہ دی القاموس المحیط لغت عرب دی عربی زبان دی دنیا دی سب تو ساری دنیا دی بڑی کتاب ہے، معتبر ترین او امام فیروز آبادی دی یہ کتاب ہے، اس جنہیں لکھیا کہ ایک مرلہ بھی فتح نہیں ہو سکیا کیونکہ آپس حالات ہی ایسے بن گئے۔ اللہ پاک نے وہ جڑا کام مولا علی تو لینا سی وہ لے لیا، امام حسن تو لینا سی لے لیا، لیکن فتوحات کفار نال جنگاں انہاں نو اپنے دور خلافت وچ نہیں مل سکیاں، حضرت معاویہ پاک نو ملیاں۔ توجہ نہیں فرمائی، لیکن ہوں اتنے گل کرن لگا کہ ساری دنیا بھی حضرت معاویہ فتح کر لیندے نا، تے شان فضیلت پھر بھی پاک علی دی اتے رہنی سی۔ او کملے ہو تانوں پچھلیاں گلاں دا پتہ کون ہے؟ ہاں جی، جڑے بندے کہندے نا